بسم اللہ الرحمن الرحیم اللہم زد فزدنی اللہم زینہم بلسانی بحق لسان اللہ علیہ السلام اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعات وفی کل ساعت من ساعت اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا دلیلا وعینا حتی تسکنہ ارزق طون وتمتعہ فیہا طویلا یا رب صلی علی محمد وآل محمد واجل فرج آل محمد عظمت سیدہ زہرا صلوات اللہ علیہ بلند صلوات سار صلوات پڑھنا عظیم عبادت ہے، ڈھیر سارے حضرات تشریف فرما ہو، ایسی صلوات پڑھو کہ زندگی دے گناہ معاف ہو جاویں، بلند صلوات سارے سے علی علیہ السلام دے سارے پتر لجپالن، علی علیہ السلام دے سارے پتر کریمن، توجہ ہے بھئی سارے دی علی دے سارے پتر کریمن، علی دے سارے پتر سخی ہن، علی دے سارے پتر رج کے سونے بھی ہن۔ میرا دل آدھا ہے میں چکریج کھلو کے علی دے اس پتر دی تون ایک حدیث سناواں جیڑا بطول جیسی ماں دی جھولی چ بے کے مطالعہ لوح محفوظ دا کر رہا مہربانی سے جنت البقیع دا سردار حسن امیر فرمایا جیڑا بندہ میری ماں زہرا تے درود پڑھ سی جنت اتھے ہو سی جتے عیسیٰ نبی ہو سی، بلند صلوات سارے سے مالک اللہ بانی اشرا مرم الحرام سیدزادے میرے بہت پیارے مرشد تنویر شاہ جی چاچے چودھری محمد یاد صاحب دی مولا زندگی دراز فرماوے، حاضرین دے مولا جتنے نیک حجات ان قبول منظور فرماوے۔ اسلام آباد دے اندر کاظمی صاحب اسلام آباد مجلس آئی تو اتھے ایک بکھر دا ذاکر آیا، توجہ ہے بھئی سارے دی لواونی میں حاضری ہے کیونکہ میرے استاد اتھے محرم پڑھ دے پہن تو حکم تھی ہے تو میں حاضر ہو گیا۔ ذاکر آئی بکھر سیڑ دا اس مجمع ناکا سلوات پڑھو، مجمع سلوات پڑھی، انہاں مٹھی پڑھی، انہاں ڈھلی پڑھی، ذاکر پریشان تھی گیا۔ اتھے مجمع ہی تھوڑا بجڑے سلوات اچھی نہیں پڑھ دے، نئے نعرہ مرے سن، نئے داد دے سن، تین آخر تے ماتم کرے سن، بندہ کھاوے نجف علی شہادت زبان نو حرکت نہ دے وے نہیں ہو سکدا۔ زبان میں گناہگار دی جملہ نبیان دے سلطان دا، میں اس دا موڈا ہلا کیا کہ گھبرا نہیں، تیری نگاہ چ مجمع تھوڑا ہے، 12ویں دی نگاہ چ کتھائیں موسیٰ نبی موجود ہے، کتھائیں ساحل نبی موجود ہے، انبیاء کو با جماعت ہکا سلوات انہیں پڑھو جی میں سائیاں دی مرضی یہ سارے پڑھ دے۔ ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم، بلند صلوات۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین والنار للکافرین۔ پڑھو صلوات محمد وآل محمد۔ یا علی یا علی
تم نے کمال دکھائی ہے، این عبادتوں سے افضل ہے جو تم نے ضرب لگائی۔ الذی ردت له شمس مرتين ضربت علی فی یوم الخندق افضل من عبادت ثقلین نعرہ حیدری۔ جنگ ہوندی نال جوانا دے، او میرے پتر تے شیست جما نہیں، روندیے سینڈ تے رو رو کے پیا دیے تیرا ہاتھ کم بدائے، او نا ظلم کمائی گال دبوں ارمان۔ ماں حسین دی تن کسے دا محتاج نہ کرے۔ آج 8 محرم میں ڈونڈیاں دا مہمان علی اکبر دا بابا، ہنج قسمت نال آندی ہے ہائے تیرے واسی چے، ان دی شہادت دا حکم تھی ہے، کربلا دے اس شہید دی غربت پڑھدا جیڑا ماں کو مائی نہیں سر سکدا۔ گزاکری نہیں منواونی، میں حاضری لواون آیا، تساں کدی مانا زدار تشریف فرما ہو۔ 4 مضمون ایسے جڑے 4 قبراں تے پڑھن دی سختی نال منائیں، پتہ نہیں آئی دے دہاڑ کون ہائے کرے سی کون ماتم کرے سی۔ 4 قبراں تے 4 مضمون پڑھن دی بڑی سختی نال منائیں۔ کر سوال کیڑی قبر ہے جس تے پہلا مضمون پڑھن دی منائیں؟ نجف اشرف علی دی قبر تے زینب دی قید پڑھن دی منائیں۔ سبحان اللہ سبحان اللہ، شرکت کریں دے امام حسین پر رہائی قبول فرماوے۔ نجف اشرف علی دی قبر تے بی بی زینب سلام اللہ علیہ دی قید پڑھن دی منائیں۔ جنہ دا کالا لباس ہائے سونی کر رہے ہیں، غازی دی قبر تے سکینہ دیاں منتاں پڑھن دی منائیں۔ شالا بھیڑا نو نصیب ہوئے بسم اللہ نو کرا ہاتھ نہ جوڑ میں غلامہ حسین دی قبر تے علی اکبر دی بڑچھی پڑھن دی منائیں۔ ہائے جگر جو کریں جڑے علی اکبر دے ماتمی بیٹھے، اور رباب دی قبر تے علی اصغر دا تیر پڑھن دی منائیں۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ راتی کھنے کاغ راول پنڈی رباب دے پتر دے جھولے دی برآمدگی آئی، تو یہ جملہ پڑھیا تے ماتمیاں گم پڑھن نہیں دیتا۔ بانی مجلس دی میں اتھے شکریہ ادا کیتا ہے، اس نو سلام کیتا ہے، تیری بڑی مہربانی تو 1000 روپے خرچ کرا کے علی اصغر دے جھولے دی برآمدگی کرائی، شکریہ دا اس وجہ تو عطا کیتا ہے۔ اس جھولے دی برآمدگی آئی، اس دی شبی آئی جس جھولے نو شام غریباں شمر اگ لیندہ رہے۔ رباب دی دھی ہاتھ بان کے آدھی آئی، نساڑ میں تا اصغر بھرانو لوری دیونی ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ ایک واقعہ لالیاں دے اندر ہوئے ماتمی میں دسنا چاہنا، اس تو بعد حکا میں وین کرنا ہے۔ بھئی ماں نو جھولی والا پتر کتنا پیارا ہوندا ہے جنہاں دا کالا لباس ہے۔ ماں چاہ کے بیٹھی آئی، نکا جے پتر لالیاں دا واقعہ گل غور نال سڑا شاہ جی، اس طریقے ماں نکے پتر نو چاہ کے بیٹھی آئی، گھر دی لڑائی دی وجہ تو خاوند آ کے فیر مارے اپنی زوجہ نو، جڑے ماتم کر سکتے ہو، تقدیر دا پر لگیا، فیر ماں نو نہ لگیا، جھولی والے پتر نو لگ گیا۔ پہلے بندے تو لے کے آخری ماتمی تئی میں ماتم دی دعوت پہ دینا۔ ماں نو جھولی والا کتنا پیارا ہوندا ہے، موئے ہوئے پتر دے منہ تے ماں نے منہ رکھیا۔ او چکری آلیا شالا تیریاں بھیڑاں دا تین پردہ نصیب ہوئے۔ تھوڑی دیر دے بعد جدہ بھر جائیاں ہٹایا، ماں اس پاسے جھڑ پئی، پتر اس پاسے جھڑ پہ آئے۔ گل کیوں کیتی ہے؟ وہ وکھرا نصیب علی اصغر دی ماں دا، پتر مرا کے قاتل دیاں منتاں کریں دی آئی۔ سبحان اللہ سبحان اللہ۔ امام حسین فرمایا ماں علی اصغر دی، میں علی اصغر چاہ دے میرے پتر نو تس کھا گئی ہے۔ بی بی فرمایا سردار کن ویندے ہو؟
رو کے پیا دن میرا پوترے تسا میرے نانے دی امت دے جانور پانی پہ پینے واندہ دریا ہے میں پوتر کیتے پانی منگدان جڑے ماتمی جوان بیٹھے ہو ہائے ضرور کرے آئے میری سین نے امام حسین دے ہتھاں تے اپنا پتر رکھیا امام پہلا قدم چایا کاظمی صاحب دوجھا قدم چایا تیسرے قدم تے امام حسین دے دامن نو چھکی آئیے مڑ کے ڈٹھے تا جناب فضہ وین کر کیا دی پچھم والا اصغر دی ماں مر گئی ہے رومان علیہ بسم اللہ کرا امام پچھن تے ولین تے رو کے پیدن علی اصغر دی ماں پتر ڈھیر پیارے آئی بی بی یادی میرا لاکھ پتر ہویا میں تیری بھین زینب دی چادر تو بار رہا حسین ایک لازے واسطے میں پتر دے ہو جڑے نکی اولاد علی بیٹھے ہو میں پتر نال کوئی گل کریں دیاں چکری آلے گل نہ سمجھیں یا وین سمجھیں تے میں ممبر ملک صاحب دے حوالے پہ کریں نا بی بی نے تسے پتر نو ہاں دے نال لائے ہے رو کے پیا دی اصغر اصغر اکھاں کھول ماں کربلا دے جنگل اچ رول گئی ہے اور روونا لے جوانوں پھریں تہائے سونی کریں مینج پڑھدا رانا اصغر دی آنکھ نہیں کھلی کھلے زینب دیوال بی بی یادی ارمان اصغر آج پہ کا وطن ہویا تن پین کے پانی پلائیا رونا لا تیری ہائے نکلیے حلب دنا ہر کے سنیا باندھا باندھا زینب دویر مٹی تے بیٹھے سید حقل مار کے پیاد اصغر دی ماں چاہیے نہ پہ گیاں دنا سامنے اکبر دی ماں قاسم دی ماں جوان مرائی بیٹھی ہے سیدہ دے میں ایڈا غریب کوئی نہ 9 لاکھ تے حملہ کرے نہ تن راہ بنا دینا تو حلب ٹر جا جتنے جوان بیٹھے ہو جڑے ہلکے دے ماتمیوں ہاتھ پیارا نہ کرائے اصغر دی ماں رنیے تے رو کے پیا دیئے ہون دی اوکھی ماں او ندانا دی جڑے بول نہ جانے نہ بولی رون دیئے تے رو رو کے آدیئے او تور تور وے دھے سبحان اللہ میں پہلی بار آیا ہم ماتمی جوانوں میں جوانا دیکھ منت کرے نا شیعہ تا مر ویسی پر اسے کام نہیں کرنا اور رونا لیا اگر کوئی چکری دا سنی بھائی بیٹھا ہے میں حسین دا ذاکران دی منت پیا کرے نا رونا لے جوانوں گل یاد رکھے آئے اس سال 14 اگست نہیں مناونی رونا لیا کیوں نہیں مناونی اگر تین جھنڈا چاہیا متا محمد رو گیا کہ تین خوشیاں یاد نہ میری زینب دی چادر لہ گئی